نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا۔ وقال الله سبحانه وتعالى: فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون۔ صدق الله العظيم۔ درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے تبوک نے موقع تے جیہڑا خطبہ ارشاد فرمایا، اس نے متعلق دو چار جمعے توں گل چلنی پئی ہے۔ پچھلے جمعہ دے وچ تھوڑا جیہا شب برات نے حوالے نال گل آ گئی، اس توں میں اس موضوع نوں چھوڑ دتا ہے۔ خطبہ بہت لما، ایہہ شاید پورا نہ ہو سکے، اگوں رمضان المبارک نا مہینہ شروع ہونا پیا۔ لیکن رمضان توں پہلے دو جمعے ہن، انشاءاللہ اگلے جمعے بھی اسی نے اک حصہ اور نال استقبال رمضان نے حوالے نال دو چار گلاں۔ آپ صلی اللہ علیہ وسلم نی ہر گل ہی استقبال رمضان ہے۔ ہاں جی، مسلمان نی ساری زندگی رمضان ہی ہووے اور ساری زندگی توبہ اور استغفار والی زندگی۔ میں عرض کیتا ہے کہ آپ نے ایہہ خطبہ یا اس توں علاوہ بہت سارے ارشادات جوامع الکلم ہن۔ آپ نے سارے ارشادات جوامع الکلم، جوامع الکلم نا معنی کئی واری دس چکا، لفظ تھوڑے تے معنی زیادہ۔ ایہہ پیغمبر نا اعجاز ہونا۔ اسی اک گل کرنے واسطے بھی اساں اتنا لمکینے آں اور اساں لما کر کر کے گل سمجھا سکنے آں۔ پیغمبر نے منہ چوں جملہ نکلنا وے نا، سمندر کوزے وچ بند ہونا وے نا۔ ایہہ اعزاز اللہ تعالیٰ اپنے نبیاں عطا کیتا کہ گل نے لفظ تھوڑے تے معنی مطلب زیادہ۔ تے قیامت تک اس چوں لوک کڈھینے رہون، اس نا ست مکنا نہیں۔ اتنا اوہ رس آلا اور اتنا پیار بھرا کلام۔ آپ نے ان سارے، أصدق الحديث كتاب الله، أوثق العرى كلمة التقوى، خير الملل ملة إبراهيم، خير السنن سنة محمد صلى الله عليه وسلم۔ اج نی حدیث نا ٹکڑا، وأشرف الحديث ذكر الله۔ أشرف الحديث ذكر الله، وأحسن القصص هذا القرآن، وخير الأمور عوازمها، وشر الأمور محدثاتها، وأشرف الموت قتل الشهداء، وأعمى العمى الضلالة بعد الهدى، وخير العلم ما نفع، وخير الهدي ما اتبع۔ سبحان اللہ۔ اک اک جملہ سونے نے پانی نال لکھنے نے قابل ہے، تے کیوں نہ لکھنے نے قابل ہووے، نکلیا کہنے منہ چوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہزار بار بشویم دهن ز مشک گلاب، هنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ ہاں، میں ایہناں ہزار واری اپنا منہ دھوواں نا مشک تے گلاب نال، تے وت مدینے والا خالی تہاڈا ناں چا گھناں، اتنا منہ دھو کے تمی تہاڈا ناں گھننا وت بھی بے ادبی۔ تہاڈا ادب کرن حق ادا ہو سکنا۔ اللہ تعالیٰ کیسی زبان دتی، کیسا چہرہ دتا، کیسی گفتگو نا مالک بنایا۔ ہاں جی، سبحان اللہ۔ أشرف الحديث ذكر الله۔ فرمایا، ہر زبان والا بولنا پیا، ہر آدمی دنیا تے گلاں کرے نا، گفتگواں کرے نا، بڑے بڑے سیانے لوگ، بڑے بڑے سمجھدار لوگ، ان بھی ابھرنے تے جھلے بھی پئے ابھرنے۔ زبان انہاں نی بھی چلنی پئی، اور دنیا تے ان پڑھ بھی ابھرنے پین، پڑھے لکھے بھی ابھرنے پین، منبر اور محراب وچ بھی لوگ بولنے پین، بازاراں وچ بھی لوگ ابھرنے پین۔ ہر انسان بولنا اور اس منہ چوں جو کچھ نکلنا پیا، اوہ لکھینا پیا۔ فرمایا، ساری کائنات دیاں زباناں وچوں نکلنے والیاں تمام گلاں وچوں، سبحان اللہ نی میں پیشگی اپیل کرن لگا، میرے پیغمبر کتنی وڈی گل کیتی، ساری کائنات ابھرنی پئی، انہاں نے منہ چوں ون پونیاں گلاں نکلنیاں پیاں۔ ہر وقت بندہ ٹر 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 لگا ہی نہیں پیا جی۔ چلو میں لفظ اگر بے ادبی والا آ گیا تو بولنا ہر وقت پیا، کئی وقت بے مقصد، فضول، غیبت، بہتان، سیاسی تبصرے اور زبان استعمال ہونی پئی، چل سو چل، چل سو چل، چل سو چل۔ آپ فرمایا، ان ساریاں جیباں چوں نکلنے والیاں گلاں وچوں سب توں بہترین گفتگو اس نی جس نی زبان تے میرے رب نا ناں ہے۔ اشرف الحدیث ذکر اللہ۔ کائنات نی گفتگوآں وچوں سب توں بہترین گفتگو اس نی جس نی زبان تے اللہ نا ذکر ہے۔ ہاں جی، ہاں، جتنیاں مرضی کوئی گلاں پیا کرے، اس دیاں گلاں نی کے قیمت ہے؟ گل اس نی جس نے منہ چوں میرے رب نی بڑائی نکلنی، رب نی کبریائی نکلنی۔ اس گلاں نا مل ہے، اساں تاں دسنا نہیں نا۔ اساں دسنا نہیں، اس جیہڑے منہ چوں گل نکلنی پئی، اس نا نور ہے، اس نی ظلمت ہے، اس چوں روشنی نکلنی پئی، یا میں جیہڑی منہ چوں گفتگو کرنا پیا، اس منہ چوں بدبو آنی پئی یا خوشبو آنی پئی۔ ساڈے کول تساں کوئی صلاحیت نہیں۔ اللہ تے رسول تے اس صلاحیت بھی جاننے نا کہ ہی گل کڈھو تاں منہ چوں خوشبو آنی، ہی کڈھو تاں بو آنی، ہی جملہ ابھرو تاں فرشتے بھی نس وینے، اور ہی جملہ ابھرو تاں شیطان نیڑے لگے آنے۔ ان گفتگوآں جنہاں لوگاں دیاں نظراں کامل ہن، ان اپنے منہ چوں نکلنے والی گفتگوآں بھی سن گئے تے سمجھ گئے نے۔ اشرف الحدیث ہے۔ میں گل اسی نی آوے۔ حضور ہک منٹ دے تھکے، حضور نماز پڑھانے پین، تے نماز توں بعد جیہڑے آپ آکھیا نا، سمع اللہ لمن حمدہ، تاں اسی کے آکھنے؟ ربنا لک الحمد۔ اور اتنا ہی ٹائم بھی ہونا، اور ایہہ آکھنا سنت بھی ہوے۔ لیکن صحابہ صحابہ ہے، صاحب زبان ہے، صاحب لسان ہے۔ حضور فرمایا، سمع اللہ لمن حمدہ، اس پچھوں آکھیا، ربنا لک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اس آکھیا خالی ربنا لک الحمد، میرے ربا تہاڈے واسطے تعریفاں، اس نال میرا منہ نہیں بھرینا۔ اس آکھیا ربا تعریفاں بھی تہاڈے واسطے ہن، جیہڑیاں بڑیاں پاک ہن، بڑیاں برکت والیاں ہن، بہوں زیادہ ہن، میں ہن تعریفاں تہاڈے واسطے پیا کرینا۔ میں تساں ایک جملہ آکھیا، نبی اور نبی نے راہ تے ٹرنے والے اولیاء اللہ، اللہ انہاں ہی صلاحیت دے دینے کہ ان بندے نے منہ چوں نکلنے والی گفتگوآں سن کے بھی دس دینے کہ اس گفتگو وچ نور ہے یا ظلمت ہے۔ حضور سلام پھیریا، سلام پھیر کے آپ فرمایا، بھائی پچھوں اج کہیں کلمہ نواں آکھیا، کہیں آکھیا؟ ربنا لک الحمد اچا آکھی نا یا جھکا آکھی نا؟ ابھرو نا، جھکا آکھی نا، دل وچ آکھی نا، اس بھی دل وچ ہی آکھیا۔ لیکن سبحان اللہ، دسنے والیاں دس دتا، تکاونے والیاں تکا دتا۔ آپ فرمایا، پچھے کہیں اج نواں جملہ آکھیا؟ سارے چپ۔ جس آکھیا اس ہن کے پتہ بھئی کہیں ہوری کے پتہ آکھیا ہوئے۔ وت فرمایا، بھائی ابھر، تساں چوں کہیں بندے کلمہ آکھیا، کے آکھیا؟ او کھڑا ہو ونجے۔ صحابی ڈرنا پیا، ظاہر ہے نماز وچ اپنی طرفوں شے ودھا دیونی، اپنی طرفوں کلمہ آکھ دیونا، تو او ڈر گیا کہ پتہ نہیں میں منہ چوں کے کڈھ بیٹھا، کے ہوسی۔ آپ فرمایا، کوئی گل نہیں، جس آکھیا چنگا آکھیا، اٹھ کھڑووے۔ وت کھڑوتا او۔ آپ فرمایا، کے آکھیا ای؟ اس وقت ہی سنایا۔ اس آکھیا، یا رسول اللہ، ہاں نہیں بھریا، خالی ربنا لک الحمد تے میں نے منہ چوں نکلیا حمدا کثیرا۔ تھوڑی تعریف نہیں، تو تاں بہواں تعریفاں نا مالک۔ ہاں جی، حمدا کثیرا طیبا، و تہاڈی تعریف بھی طیب تے پاکیزہ۔ لوگاں دیاں تعریفاں کرو، اسے جھوٹ بھی ہو سکنا نا، لالچ بھی ہو سکنی، غرض بھی ہو سکنی، اور لوگاں دی تعریف وچ زمین آسمان نے بندے قلابے ملانے رہنے۔ پر میرا سوہنیا، تہاڈیاں تعریفاں تے نریاں پاک توں پاک ہن۔ ہاں جی، تے مبارکا فیہ۔ جتنی برکت تساں نی تعریف وچ ہے، اتنی برکت کہیں تعریف نے نہیں۔ یا اساں پنجابی ترجمہ کراں نا برکت نا، جتنیاں توں تعریفاں نا بدلہ دینا، کوئی ہور تاں نہیں دے سکدا۔ ان کے دے سکنے، تعریفاں نے بدلے بھی توں ہی دے سکنے۔ ہن حضور دسیا صلی اللہ علیہ وسلم کہ میں کی کول پتہ لگا تو ہن کلمے آکھن؟ فرمایا، فرشتے بھیجنے وینے۔ ہک آکھنا ای سوہنا کلمہ ماں دے میں کھڑیساں، دوآ آکھنا او ماں دے ای میں کھڑیساں۔ فرشتے بھڑنے پین کہ اتنا سوہنا کلمہ مومن دے منہ چوں نکلیا، ای خدا نی بارگاہ وچ میں کھڑیساں۔ ماں تاں پتہ لگا میرے کہیں یارے کوئی بڑا قیمتی بول بولیا۔ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ رب نیاں تعریفاں، رب نی گل، رب نا ناں زبان تے آ ونجے، فرمایا اس توں چنگی گل کوئی نہیں۔ اشرف الحدیث ذکر اللہ۔ سبحان اللہ۔ لیکن ایہہ امن بڑی وڈی نعمت، ایہہ اللہ انہاں ہی دینے، ہاں، جنہاں محنت کیتی ہو۔ حافظ صاحب بیٹھے نے، ہاشمی صاحب، انہاں آکھنے نی جیہڑی تسبیح نا، بڑی اچھی گل فرمانے نے۔ فرمانے نی تسبیح نہیں، ایہہ تاں چکی پیہونی۔ جنہاں چکی پیٹھی، آٹا انہاں نے اندروں ہی نکلسی نا۔ ہاں، جیہڑے خالی گھمینے رہون دے وچ دانے ایمان آلے بھی نہ پاون، تے بس اس چکی چوں تے کوئی شے نہیں نکلنی۔ دانے بھی ہوون تے چکی بھی پیہے، تے آٹا بننا کہ نہیں بننا؟ اپنے آپ پیہ نا، تے پیہ کے بعد تک اللہ پاک تہاڈے منہ چوں نکلن والے جملیاں نا کے مل پینے۔ ہاں جی۔ ساڈا دھی پتر کوئی گال وڈی وڈی کڈھے تاں اسی آہنے، "ہے بھائی، جاکر بڑا تیز ہو گیا۔" ہاں جی، اللہ تے رسول پئے آہن، میری تعریف نے وڈے بول بولو۔ سوچ سوچ کے ابھرو، ایہہ جیہیاں تعریفاں منہ چوں کڈھو کہ رب خوش ہو۔ حضور صلی اللہ علیہ وسلم، میں گلاں ہور کرنیاں، ٹرنیاں ہور ہی پلے پیاں۔ آپ مسجد نبی نماز پڑھ کے لنگھی ویندے، بدو بہہ کے دعا پیا منگنا۔ جٹ ان پڑھ، بدوآں دیاں گلاں میں سنانا رہنا۔ بدو بیٹھا ہوا، اللہ تعالیٰ کول پیا دعا منگ، اور بڑے عجیب و غریب دعا، یا من لا تراه العیون ولا تخالطه الظنون ولا یصفه الواصفون ولا تغیره الحوادث ولا یغشاه الدوائر، یعلم مثاقیل الجبال ومکائیل البحار وعدد قطر الامطار وعدد ورق الاشجار۔ او میرے رب نی صاحب زبان ہے نا جی، اپنیاں زباناں لگا پیا اپنے رب نال کہ ایہہ جیہیاں تعریفاں نے مالکا، سارا جہان بھی تہاڈیاں تعریفاں کرے تے کر جے نہیں سکدا۔ یا من لا تراه العیون، اے او ذات جیہڑی سارے جہان تکینی پئی تے تواں تک جے نہ سن۔ ہاں جی، آپ اکھیاں توں اوڈھر ہو گیا تے ہر کہیں تکینا پیا۔ ہیں، اویں لاپتہ تے پتہ تہاڈا ہر جائی تے موجود ہے۔ ہیں جی، اویں اکھیاں توں غیب تے موجود ہر جائی تے۔ دسنا بھی نہیں تے اکھیاں چوں رہنا بھی نہیں۔ یا من لا تراه العیون، اسی تاں تہاں دنیا تے تک نہ سکنے، توں تاں اساں تکینا۔ لا یصفه الواصفون، سارا جہان تہاڈیاں تعریفاں کرینا رہوے تے تعریف مک جے نہیں سکنی، کوئی کیکن مکیسی۔ لو ان ما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ۔ اللہ قرآن وچ پئے آہن، جیہڑے سارے سمندر سیاہی بن ونجن، نال ست سمندر ہور رل ونجن۔ ہک سمندر سیاہی بنے، ست سمندر ہور سیاہی بن ونجن، تے ساری کائنات نے درخت کلمہ بن ونجن، تے وت میڈیاں تعریفاں لکھنیاں شروع کرن۔ کلمہ بھی مک ویسن، سیاہیاں بھی مک ویسن، عرشاں آلے دیاں تعریفاں نہیں مک۔ سبحان اللہ۔ انج نہ نے آکھی سبحان اللہ جس نال ہاں ٹھر ونجے۔ ہاں، ایہہ سبحان اللہ بھی ذکر نے۔ ہاں، اج میری تقریراں توں نہ آکھو، اللہ نا ذکر سمجھ کے آکھنے رہو کہ اشرف الحدیث ذکر اللہ۔ پاک منہ ہووے جس چوں میرے رب نا ناں نکل وے۔ تے ان ست سمندر تے سیاہیاں تے قلم، ایہہ تے میرے رب سمجھاونے واسطے مثال دتی۔ میں جیہڑی گل کرن لگا، او سبحان اللہ، او گل بھی بڑے کمال آلی۔ حضور صلی اللہ علیہ وسلم ساری رات رکوع تے سجدے وچ اللہ نیاں تعریفاں کرینے۔ جیہڑے ویلے فجر ہونی تے پتہ کیا آکھنا؟ حضور توں وڈا کوئی عالم، حضور توں وڈا کوئی الفاظ نا ماہر، آپ توں زیادہ معانی اور مطالب جاننے والا، آپ توں زیادہ کلمات بولنے والا، آپ توں زیادہ اللہ نا واقف روئے زمین تے کوئی نہیں۔ تے جیہڑا وے ای تعریف کرن تے کیڈی وڈی تعریف ہوسی۔ تے میرے حضور، میرے رب نیاں رج رج کے تعریفاں کیتیاں۔ نہ ہی محمد تے احمد تے محمود، انہاں نا معنی بھی تعریف کہ او دنیا تے آسی اس توں کہ سب توں زیادہ میرے رب نیاں تعریفاں کرے۔ جیہڑے وے او رب نیاں کریسی تے لوگ اس نیاں کریسن۔ سبحان۔ محمد، صلی اللہ علیہ۔ عبدالمطلب کوں پچھن والے پچھیا نا، نواں ناں رکھے ای، اس محمد رکھے مطلب؟ فرمایا، اس دا مطلب ہے سارا جہان جس دیاں تعریفاں کرے۔ تے اللہ کے ناں رکھیا؟ مبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ احمد نے کے معنی؟ میرا ناں احمد ہے، یعنی میں اپنے رب نی بہت زیادہ تعریف کرنے والا ہاں۔ ایدوں احمد ہن، ساری کائنات نی تعریف کرنے والے۔ ایدے محمد ہن، جیہڑے انہاں اس خالق نی تعریف کیتی۔ ایہہ ستے پئے نیں رومالے والے بزرگ، سمجھنا نہیں جی، انہاں جگہ جی۔ احمد اللہ نی تعریف کرنے والا، تے محمد جس نی سارا زمانہ تعریف کرے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت حسان بن ثابت نے اک شعر ہے، انہاں آکھیا، میرے سوہنے، ساریاں گلاں مک گئیاں، تساں نے آونے توں بعد میں جیہڑا ہکا گل آکھنا کہ اللہ تعالیٰ جیہڑے ناں رکھیا نا، ساری کائنات نے ناں اللہ ہی رکھنے، تے اس نے ماؤ پیو نی جیباں تے اوہ ناں اللہ ہی چڑھوینے۔ فرمایا، حسان بن ثابت پہلے، اے میرے سوہنے، جیہڑے تہاڈے ناں نی گل آئی، تے سائیں اپنے ناں وچوں تہاڈا ناں کڈھ کے تہاں دتا۔ سبحان اللہ۔ فہذا محمود وہذا محمد، فذو العرش محمود وہذا محمد۔ عرش والا جنے محمود ہے، تے جساں کائنات دے متاسو محمد ہے۔ اس دا نام محمود، اس دا نام محمد۔ اس دا معنی بھی تعریف والا، اس دا معنی بھی تعریف والا۔ تو حضور توں وڈی تاں کوئی تعریف نہیں کر سکنا۔ ساری رات سجدیاں وچ سر رکھ کے تعریفاں کیتیاں۔ تے فجری پتہ کے فرمایا؟ سبحان۔ فرمایا، اے میرے رب، اللہم لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ میریاں انہاں ساریاں تعریفاں توں بعد مکنی انج اے کہ اگر میں مکنی مکاواں تاں ایہہ وے کہ میرے ربا، توں ہی اپنیاں تعریفاں انج کر سکنا جیکوں توں چاہنا۔ سارے رل کے اسی کراں تاں انج کر جے نہ سکنے جے جے توں آویں۔ لا احصی ثناء، میں محمد بھی تہاڈیاں ان تعریفاں نہ کر سکنا جیہڑیاں توں اپنیاں تعریفاں آپ کیتیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور حضور صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ بہت کچھ دتا نا جی، لیکن کائنات وچ ایہہ گل بھی سنے تے ایمان تازہ کرے، اللہ قیامت والے دیہاڑے بھی حضور علم دیسن۔ میں بڑی وڈی گل کر گیا۔ کئی لوگ حضور نے علم ونڈی وتنے کہ بس دے دتا گیا حضور سارا علم۔ سارا نہیں دے دتا گیا۔ کائنات وچ صرف حضور ہن جنہاں قیامت دے دیہاڑے بھی اللہ علم نے سمندر چوں دیسی۔ اتھے کئیاں بھی نہیں لبھنا، صرف انہاں لبھنا۔ تے کے لبھسی؟ سبحان اللہ۔ قیامت دے دیہاڑے اللہ انہاں آکھسن کہ کوئی قرآن نے سپارے رہ گئے، ان تہاں میں دیون لگا، تہاں کوئی میں نماز عبادت نے نویں طریقے دیون لگا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ نے عرش نے تھلے میں ونج کے سجدہ کریساں، تے اس دیہاڑے جیہڑی میں اللہ نی تعریف کریساں، اوہ اج ماں بھی کوئی نہیں پتا۔ اس دیہاڑے میرا رب ماں سکھیسی تے میں اپنی زبان چوں اس نی تعریف کریساں۔ قیامت دے دیہاڑے بھی اپنیاں تعریفاں سکھیسی، سکھا کے آکھسی، میرے سوہنیا، ہن سارے جگ نے سامنے میریاں تعریفاں کر۔ پتہ تاں اس دیہاڑے لگسی نا۔ 1.25 لکھ نبیاں تے رسولاں چوں ایہہ الہام کئیاں نہ ہوسی، ان تعریفاں کئیاں نہیں سکھائیاں۔ ان وڈے خدا نیاں تعریفاں بھی وڈے منہیاں سکھائیاں گئیاں کہ جس منہیاں چوں ڈھکنیاں، اس منہیاں چوں خدا تعریفاں کڈھویسی۔ تے ایہہ اس دیاں تعریفاں، اس نی تعریف نا نام ہے ذکر۔ ذکر کے وے جی؟ اس نی تعریف۔ اسی آکھنے آں، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، لا حول ولا قوۃ الا باللہ۔ کوئی تریا کلمہ پڑھنا پیا، کوئی استغفار پڑھنا پیا، کوئی درود پاک پڑھنا پیا، ان سارے تذکرے اس نی تعریفاں۔ تے خالی اللہ اس نا ناں گھنے رہو، تے ایہہ کائنات نا افضل ترین ذکر ہے۔ او بندہ آکھے، ماں تو نہیں آنے ذکر بہوں لمے چوڑے۔ اللہ پاک، میں تساں کدوں آکھیا بہوں لمے چوڑے کرو؟ میں تساں پانا میرا ناں گھن چھوڑو۔ ایہدے میرے دے تکے کائنات نے کئی بندے نا صرف ناں گھنو، تے صرف ناں نا کوئی مطلب ہوسی نہیں۔ کئی نے ترے واری بھی ناں گھنو، با او فلانیا، تے اوہ اگوں آکھسی، ہن کوئی منہ چوں ابھر بھی سہی نا، اگوں بھی تاں ابھر، کے آکھنا۔ انج گل ہے کہ نہیں؟ انج بندہ کہیں نا ناں گھن رہے، اس ناں نا کوئی مطلب، کوئی مقصد، کوئی فائدہ؟ سبحان اللہ۔ اللہ دا ناں خالی انجی گھن رہو۔ اللہ پیارے با گھن رہو۔ اگوں تسی بولو وی نہیں تے ماں جے پتہ تو کیوں میرا ناں پہ گھنا۔ خالی اللہ اللہ وی جانے کرے نہ رہو، تے منہ تے خالی لفظ اللہ ہی بولنا رہو۔ منہ چوں نہ ابھر سکے تے نقشبندی سلسلے والا دلے وچ خالی ماں سمجھ گھن کہ توڑے دل اللہ اللہ پہ کرے نا، تے میں اس تے وی تو ست رنگ لا دیساں۔ اس تے وی تو تر ویسیں کہ اگر خالی تو ای سوچ کہ یار نہیں، ماں سمجھ آنی پئی یا نہیں آنی پئی، میرا دل آکھنا پیا اللہ۔ ایہہ اسی طرح نا دل نی دھڑکن تیز ہو گئی، دل بہوں، ہاں جی، کیا آکھنے جانے، دھم دھم پہ کرے نا، ایہہ دھم دھم نہ سمجھنا، ایہہ سمجھ اللہ اللہ پہ کرے نا۔ ہاں جی، اس سے وی اجر ہے، زبان چوں گھن، اس سے اجر ہے۔ ایک بندہ آیا آپ نی خدمت وچ، اس آکھیا، یا رسول اللہ، تے بڑی عجیب گل کیتی۔ آکھن لگا، شرائع الاسلام اکثر، یا رسول اللہ، شریعت نے اتنے حکم ہن، فجری وی دسے نے او، پچھاں وی دسے نے او، اتنیاں نیکیاں جنہاں نا حساب کوئی نہیں، اتنے احکام ہن جنہاں نی کوئی انتہا نہیں، کیہڑا کراں تے کیہڑا نہ کراں۔ پراں مکنی مکاؤ، ماں تے ہک ایجھی گل دسو جیہڑی میں چمٹ ونجاں ہوساں۔ ہک گل دسو، اتشبث بہ، ای اتعلق بہ، ایجھا پیڈا سبق دسو جیہڑا میں پکا نپ گھناں تے اس نال چمٹ ونجاں تے بس میری بخشش ہو ونجے، میرے کول بہوں لمے شمے نہ نے تھینے۔ ایہہ اس نہیں آکھیا نہیں تھینے، ایہہ میں اسے مطلب چوں پہ کڈھے نا۔ اس تے ایہہ جملہ آکھو کہ شرائع الاسلام اکثر، اسلام نے حکم بہوں سارے ہن، اسلام نیاں گلاں بہوں ساریاں ہن، اسلام نیاں خوبیاں بہوں ساریاں ہن، کیہڑی کراں تے کیہڑی نہ کراں؟ ہک دسو، اتشبث بہ، جساں میں مضبوطی نال نپ گھناں، تے میں اساں نپ گھناں تے او ماں نپ گھن۔ سبحان اللہ۔ ایجھا حکیم ہے میرا پیغمبر، ہر سوال نا جواب لبھنا۔ ہاں جی، ہر پھسے ہوئے اتھوں نکل آنا، ہر آونے والے جھولی اتھوں بھری نی۔ آپ فرمایا، اچھا، کوئی پورے اسلام وچوں تے پورے دین چوں تو ہک گل دساں، جساں تو نپ گھنیں، جیہڑا ماں تو کوئی دسو اے جی، جساں نپ کے گزارا بن ونجے میرا وی تے اگلا جہان وی سنور ونجے۔ تے سنے ہن میرے نبی کے فرمایا؟ فرمایا، لا یزال لسانکم رطبا من ذکر اللہ۔ وت ہک گل میری پکا ونج، تہاڈی زبان اللہ نے ذکر توں کہیں ویلے خاموش نہیں رہنی چاہیے۔ جیبھاں عادی بنا گھن۔ اساں ہور آسان ترجمہ کرانا، اپنی جیبھاں نہیں، میں ایک ہور اللہ آسان جملہ منہ وچ پا دیتا، لا یزال لسانکم رطبا من ذکر اللہ۔ اوئے اپنی جیبھاں خدا نے ذکر تے ہلا چھوڑ۔ ہاں۔ بتکلف نہیں، تسبیح آوے تے پڑھنا، تسبیح کونی تے نہیں پڑھنا، رکوع سجدہ کرے نا تے تسبیح کرے نا، نہیں، اتنا ہلا دے اپنے آپ کہ تہاں خیال نہ وی ہووے تے تہاڈی جیبھاں چوں میرے رب نا ناں نکلنا۔ فرمایا، ونج اس ہکی گلاں نپ گھن تے تر ویسیں۔ اوکھی دسی نے کہ سوکھی؟ ایک ہور آیا، اس ایڈو وضاحت نال گل کیتی۔ اس آکھیا، یا رسول اللہ، مال خرچہ کرو نیکی، جہاد کرو نیکی، فلانے عمل کرو نیکی۔ کئی وچ کمزور لوگ وی ہوندے نے، کے کراں؟ آپ ایک موقع تے ارشاد فرمایا اور بڑا عجیب ارشاد فرمایا۔ فرمایا، جیہڑا بخل نی وجہ توں مال خرچ نہیں کر سکنا، ہاں، پہلا جملہ فرمایا، جیہڑا سستی نی وجہ توں رات نے تہجد نہیں پڑھ سکنا، بخل نی وجہ توں مال اللہ تعالیٰ نے راہ تے خرچ نہیں کرنا، شودے نے ہتھ وی کمنے تے کانپے وی ٹانگتی ہیں۔ ہاں جی، اتوں وی کمنا، تھلوں وی لتاں وی کمن لگ پونیاں۔ جیہڑے کوئی شے دیون لگے، پیسہ دیون لگے، کوئی صدقہ خیرات کرن لگے، دل لیس منے نا، بخیل رج کے۔ انسان ہن، بعض لوگاں اللہ سخی بنائے نے، بعض لوگ بخیل ہونے۔ فرمایا، جیہڑا رات نے اٹھنے توں کمزور ہے، عاجز ہے، آکھنا تہجداں تے بڑا دل کرے نا، پر اٹھے نہ اس وینا، کمزور آدمی۔ ایک تے جان کے نہیں نہ اٹھنا، اکھ کھل وینی، پیشاب وی کرے نا، اٹھنا وی ہووے، وت جان کے نیستی بن کے پے رہنا، اس نی گل نہیں۔ جیہڑا پڑھنا چاہنا، اکھ نہیں کھلنی، اٹھ نہیں سکیا۔ فرمایا، عاجز ہے، نہیں اٹھ سکنا۔ بخل نی وجہ توں مال خرچ نہیں کر سکنا۔ بزدلی نی وجہ توں جہاد تے وی نہیں وینا۔ بزدل ہے، ٹھک ٹھک توں ڈرنا، ہیں جی، گولی بارود توں ڈرنا، ہیں، موت۔ ساڈا اک سنگی آہنا، شہادت تے بڑا دل کرے نا، پر بے غیرت گولی بہوں ڈاڈھی مرینے۔ ہیں، پیڑ تھینی، تے پیڑ تے تھینی تاں شہادت لبھنی نا، انج تے نہیں لبھنی۔ تے ایہہ اگر اس پیڑا توں ڈرنا، بزدل ہے، جہاد تے نہیں وینا۔ سبحان اللہ۔ ہیں جی، کیڈا وڈا جرم ہے جی۔ بخل بہت بڑی بیماری۔ تہجد واسطے نہ اٹھنا بدقسمتی، جہاد تے نہ وینا بہت بڑی بزدلی۔ انجے تے سائیں رحمت للعالمین نہیں نہ آکھیا۔ سائیاں پتہ ہے میری امت وچ کمزور لوگ وی ہوسن، میری امت وچ بزدل لوگ وی ہوسن، میری امت وچ بخیل لوگ وی ہوسن، تے انہاں وی تاں کوئی شے دے ونجاں۔ آپ فرمایا، جنہاں کول ترے کم نہیں ہو سکنے، فلیکثر ذکر اللہ، او میرے رب نا ذکر کثرت نال کرن، ان ترے کمیاں اللہ ادوں پوریاں کر دیسی۔ واہ، کیسا دامن بھر دتا نے بھائی۔ اگے تھیو سہی، گھننے والے بنو سہی، مکرے نہ بنو۔ بھائی نہیں ہونا جی، نہیں ہونا، نہیں ہونا۔ او نہ نے ہونا تے ہور چا گھنو نا۔ اے جے نبی نے جے کلمہ پڑھے نے، جس نے دامن وچ ہر شے موجود ہے۔ فرمایا، تہجد نہ نے پڑھی نے، چھوڑ دیو، مال خرچ نہ کرے نے، چھوڑ دیو، جہاد تے نہ ہووے نے، رک ونجو، لیکن میرے رب نا نام ہی نہ نے گھنی نا۔ فلیکثر ذکر اللہ، ناں گھن میرے رب نا کثرت نال، تہاڈے نامہ اعمال نیکیاں اللہ ساریاں پا دیسی۔ اشرف الحدیث ذکر اللہ، بہترین گل، بہترین گفتگو، بہترین امر صرف اور صرف اللہ نا۔ آپ صلی اللہ علیہ وسلم نی اک حدیث ہے، بڑی عجیب حدیث ہے، علامہ منذری الترغیب والترہیب نقل کیتی۔ فرمایا نے حضور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، میں معراج نی رات تے جیہڑے ویلے آسماناں نیاں سیراں پیا کرینا، تے میں ہکی بندے کولوں گزاریا گیا۔ حدیث لفظ ہے کہ میں اک ایسے آدمی کولوں گزاریا گیا جیہڑا سرے توں گھن کے پیراں تک نور وچ غرق ہے۔ او ساہ میرے کول نہیں آندا، او جتھے ہے میں اتھوں لنگھایا نہیں۔ او سر توں گھن کے پیرے تک نورے وچ، جے کو تسی سرے توں پیرے تک خاموشی وچ ہو، او نورے چ، سر توں گھن کے پیرے تک نور وچ غرق۔ میں کولوں گزریا، میں اس بندے نا منظر ویکھ کے، ایڈے منٹ دے تکے حضور پچھنے۔ آپ فرمایا، میں آکھیا، من ہو؟ ایہہ جنا کون ہے؟ ایہہ خوش نصیب کون ہے؟ اجے جواب نہیں ملیا فرشتے نی طرفوں، جبریل نی طرفوں۔ تے میں آکھنا، قلت أهذا ملک؟ قیل لا۔ او ایہہ فرشتہ نے؟ حضور پچھنے پئے۔ او ایہہ جیہڑا نورے وچ نہاتا دھوتا پیا، ایہہ فرشتہ تے نہیں؟ قیل لا۔ میں آکھیا کہ فرشتہ نہیں۔ میں آکھیا، قلت أهذا نبی؟ کوئی نبی تے نہیں؟ کوئی میرے توں پہلے جیہڑے میرے بھرا گزرے ہن، نبوت تے رسالت والے، ایہہ کوئی نبی تے رسول تے نہیں جیہڑا ہے نور پیا گوتے مرینا؟ قیل لا۔ انہاں آکھیا نبی وی نہیں، فرشتہ وی نہیں تے نبی وی نہیں۔ میں آکھیا وت ایہہ کون ہے؟ من ھذا؟ ایہہ کون ہے؟ فرمایا، اسی ساں دسینے نا، میرے سوہنے، ایہہ او ہے جیہڑا دنیا تے رہیا، اس نے دو کم ہے۔ دو کم اس کیتے۔ دنیا تے رہیا تے اس نی زبان خدا نے ناں نال تر و تازہ رہی۔ ہر ویلے رب نا تذکرہ، ہر ویلے رب نا ذکر، ہر ویلے اس نی زبان اللہ نے ذکر نال آباد ہے۔ اور دوآ، قلبہ معلق بالمساجد، اس نا دل مسیتی نال لگا رہنا ہے، مسیتی چوں نکلنے تے دل نہیں اس کرینا۔ اسی آہنے ویلا مسیتی وڑ گیا۔ ہاں جی، ہر ویلے مسیتی، ہر ویلے مسیتی، ہر ویلے مسیتی۔ او پیرن قلبہ معلق بالمساجد، زبان اس نی ذکر نال تر و تازہ، تے دل لٹکیا، اٹکیا ہویا مسیتی وچ، ای پیا نور نال نہانا نے۔ اور تری گل اس متعلق فرمائی، من لم یستطب لوالدیہ، کدی اپنے ماؤ پیو نی نافرمانی نہ اس کیتی۔ انہاں نال وی چنگا رہیا جی۔ ہاں، کئی لوگ مسیتی بسترا چاونے نیں تے وت گھروں ساری بے خبر ہو ویندے نیں۔ آپے ہن کڑی کم کرینی پئی تے جاکت پلینی راہسی، جاکت وی مسیتی آلیا توں ہی پال لیں۔ ہاں، گھر تالا نہیں لاونا، لیکن اللہ تعالیٰ توفیق دیون تاں مسیتیاں وی آباد کرنا، او کم وی کرنا، ای کم وی کرنا، کجھ او کجھ ای۔ فرمایا والدین نا فرمانبردار، دل مسیتی وچ، جیبھ اپنے رب نے ناں نال رطبا من ذکر اللہ۔ کدی کدی اللہ نا ناں گھننے والا رطب نہیں، رطب او ہے کہ سبحان اللہ، جس نے منہ ویکھ کے وی لوگ آکھن کہ ذاکر ہے۔ ہاں، اس نے منہ چوں خوشبو آوے کہ اس نی خدمت وچ بیٹھے ہیں، جس نے منہ توں اللہ تعالیٰ نا نام ہے۔ میں منبر تے بیٹھا، اج مڑ دے تکے، منبر تے بیٹھا، باوضو بیٹھا، جمعے نا خطبہ، غلط آکھاں، خدا ماں موت نے وقت ایمان نصیب نہ کرے۔ میں اتنی وڈی گل کرن لگا۔ میں اپنی زندگی وچ اپنے شیخ حضرت خواجہ خان محمد صاحب نور اللہ مرقدہ، خدا دیاں کروڑاں رحمتاں ہون، اتھے کئی گواہ موجود ہن اس مجمع چ۔ آخر عمر وچ اسی وینے آں جیہڑے، اسے دے جئے گناہگار جیہڑے دلے نے سیاہ ون۔ حضرت نے کمرے وچ وڑ ونجو، 5 منٹ بہو آ، 10 منٹ بہو آ، اللہ نی قسم ہے، خود بخود سکون نہیں، سکون تاں وی آوے، خود بخود اکھیاں چوں ہنجو وہن لگ، اندروں روون نکلنا ہے۔ اور ان چپ کر کے بیٹھے ہوئے ہیں۔ انج نہیں کہ انہاں نی گفتگو سن کے بندہ رونا ہے یا ان کو قصہ واقعہ ہے جا سنانے، چپ کر کے بیٹھے ہوئے ہیں۔ اللہ نا ولی او ہونا، ذاکر او ہونا کہ جس اتنا خدا نا ذکر کیتا کہ اگر تسی اس نے کول بیٹھے ہو تے او نہ ابھرے، تاں وی اس نے مساماں وچوں وی، اس نے روئیں روئیں وچوں وی خدا نا نور نکلے۔ ایسا ہی حضرت علی نے شاگرد حضرت امیر معاویہ نے سامنے آکھیا، جب حضرت امیر معاویہ فرمایا نا، ماں کوئی علی نی تعریف دس، تو اس آکھیا، یتفجر العلم من جوانبہ وتنطق الحکمۃ من نواحیہ۔ جیہڑے علی نے کے پچھنا، علی چپ کر کے وی بیٹھا ہویا، تو علی نے روئیں روئیں چوں علم نی خوشبو آنی۔ انہیں علی نے پتر ہن۔ ایہہ علی نی اولاد ہن، جنہاں اس راستے تے ٹر کے اتنی محنت کیتی کہ سبحان اللہ۔ تے میں تساں اگلی گل وی دس دیواں، ان تے فوت ہو گئے، تسی آکھسو استاد ایہہ جیہا بندہ پئے دسے نے جیہڑا دنیا تے رہیا نہیں۔ تساں میں اک جینا وی دسے نا، تجربہ تساں کرنا، وینا تھوڑا جیہا دور پوسی۔ لاہور نال رائے ونڈ مرکز ہے، اس مرکز وچ اک بزرگ ہن، حضرت مولانا نظر الرحمن صاحب، جیہڑے اس وقت پاکستان نے امیر ہن۔ اس تو نہ پیا آکھنا کہ ان تبلیغی جماعت نال منسلک ہن۔ ایہہ عزت اور عظمت تاں انہاں اللہ دتی وئی اور انہاں زندگی وقف کیتی وئی اور اتھے مرکز وچ بیٹھن۔ ان خلیفہ ہن انہاں بزرگاں نے جنہاں نا میں ناں گھدا۔ ایہہ خالی تبلیغی جماعت والے بزرگ نہیں تیار کیتے، انہاں پالش کیتا میرے شیخ خواجہ خان محمد صاحب نے خلفاء وچوں۔ ماں اگلے دن وی اتھے مولوی اخلاق صاحب رائے ونڈوں مڑ کے آئے۔ ماں تے قاری زبیر ہن پئے آکھنے کہ اول والے وقت کڈھو، تساں میں رائے ونڈ کھڑا، مولوی نظر الرحمن صاحب اتھے پہنچے پین کہ بندہ انہاں نا چہرہ وی نہیں تک سکدا۔ اتنا نور ہے چہرے تے کہ تسی 5 منٹ انہاں کول بہہ نہ ہو سکنے۔ ایہہ نور کائیں نا۔ ایہہ ہتھے، ایہہ جیبھ نا، میں ہن جیبھ پیا چلینا، میرے کول ہتھے شے کوئی نہیں۔ ان ان لوگ ہن جنہاں ہتھوں آباد کیتا وا۔ اور مل ہسی نہ پونا جیہڑے وی ہی جا دھوتی ونجے۔ ہاں، ایہہ سامنے تاں میں ایڈا وڈا پگڑ وی بدھا وا، کاٹن وی پایا وا، ہاں جی، سب صحت کی وی بیٹھا، پتہ نہیں تقریر وی چنگی کرینا ہوساں، پر سنگیو اندر جے شے کوئی نہیں۔ ہاں، اندر انہاں اولیاء اللہ نے قدماں چ بہہ کے لبھنی، انہاں دیاں جتیاں چ بہہ کے لبھنی، جنہاں ادھیاں راتیاں اپنے رب نے سامنے رو رو کے لنگھائیاں۔ ہاں جی، جنہاں محنت کیتی۔ مولانا نظر الرحمن صاحب، اج تو 30 سال پہلے ایسا ویکھیا، پہلی صف نماز پڑھنے پین، ادھا گھنٹہ نماز تو پہلے مسیتی آن کے پہلی صف تے بہونا۔ ایہہ اوہی بندہ نے، اللہ ماں معاف کر دے، میں گل کرن لگا، جیہڑا میرے نبی اتھے ویکھ کے آئے نا، اور اساں دسے نے کہ جیہڑے ذکر کرن تے مسیتیاں نال جڑے رہون، انہاں میں نور نہاتا ہویا تکیا، اللہ اساں جینا نور نہاتا ہویا تکیا نے۔ ادھا ادھا گھنٹہ نماز تو پہلے مسیتی آن کے بہونا، پیشی دیاں چار سنتاں تے 20 تو 25 منٹ لینے۔ آرام نال نماز۔ اور اج 30، 35 سال ہو گئے، اساں رائے ونڈ چھوڑیا، پڑھ کے آیا، لیکن اج وی میں تساں منبر تے بہہ کے پیا آہنا، بڈھے وی ہو گئے، ضعیف وی ہو گئے، کمزور وی ہو گئے، لیکن جیہڑی مرضی روایت کی نماز پڑھ گھنو، اج وی امام نے پچھے پہلی صف وچ تساں نظر آسو۔ تے جیہڑا ہے جے اہتمام کرے، وت میرا رب اساں نور نال نہ دھوئے تے کائیں نہ دھوئے۔ ہاں جی، ہاں، انہاں فرمایا کہ ای بھائی، ای ذکر والا نے، تے اس نا دل مسجد نال جڑیا ہوا کہ اس دل مسیتی چوں باہر نہیں نکلنا۔ تے میرے محترم، ایہہ اوے اندر نی دھلائی، ایہہ جیہڑا حضور بار بار فرمائے نا، زبان تر رکھو، زبان تر رکھو، زبان تر رکھو۔ بس میں گل ختم کرن لگا، ٹائم وی ہویا پیا۔ بندہ منہ چوں کہیں چنگی شے نا ناں گھنن، بھکھ لگی ہوئی ہووے تے اس دے سامنے کوئی بندہ کڑاہی نا ذکر کرے، بکرا انج پکے وے تے انج پکے وے تے انج پکے وے، تے پانی آنا کہ نہیں آنا؟ تساں نی پکی ہوئی کٹھوی نا ناں گھنو تے منہ اچ پانی آنا، تے رب نا ناں گھنو تے کوئی نہیں ذائقہ آنا۔ ہاں جی، عادت تے پاؤ، وت تکو تے سہی کہ جس دیہاڑے رہ ویسی، اس دیہاڑے تسی سمجھسو کہ واقعی اج میرا بڑا وڈا نقصان ہو گیا۔ اج میں بہہ کے اپنے رب تنہائی وچ یاد نہیں کیتا۔ حضور صلی اللہ علیہ وسلم ماں تے تساں ہی سبق دے گئے کہ زبان اللہ دتی نے بولنے واسطے، تے ہر وقت بولنے وی پئے ہو۔ اشرف الحدیث ذکر اللہ۔ اپنی جیباں عادت پاؤ تے خالی اللہ نے ناں نی عادت پاؤ۔ میرے کول ٹائم نہیں، میں ایہہ جے بزرگاں نے حالات وی پڑھے ہن، جیہڑے بیت الخلا وچ وی وینے ہن، تے وہ جیباں نپ کے باہنے ہن کہ کدائیں بے اختیار ای ٹر نہ پوے، تے ای جیہڑے وی ٹرنی رب نے ناں تے ٹرنی۔ تے او نپ کے باہنے ہن کہ کدائیں منہ چوں ذکر نا لفظ نہ نکل ونجے۔ اتنی عادت پاؤ تے اتنا ہیڑاؤ کہ تسی جیہڑے دنیا نے کم وی لگے ونجو، ہتھ کار ول تے دل یار ول، بس ای کیفیت نصیب ہو ونجے۔ اللہ ماں وی نصیب کرے تے تساں وی نصیب کرے۔ وآخر دعوانا۔